اب اس کانفرنس کے آخری خطیب مقرر شری بیان واعظ خوش الحان خطیب ہر دل عزیز فاضل نوجوانوں کے دلوں کی دھڑکن حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب کو میں دعوت دیتا ہوں کہ وہ آئیں آپ کے سامنے خطاب فرمائیں۔ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم آمنت بالله صدق الله العظيم رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا رحیم تے کریم بڑا مہربانیو محتاج ساری دنیا تے سلطانیو محتاج ساری دنیا تے سلطانیو او کھو وچو کڈ دیندا کھو وچو کڈ دیندا تخت عطا
او کھو وچو کٹ دیندا تختیاں اوے تاریو دا چھٹ کے نہ غیراں ول جا اوے رب نو مناون دے رب نو مناون دی رب نو مناون دی عادت بنا اوے تاریو دا چھٹ کے نہ غیراں ول جا تیاں پت تان والا سونا اللہ خالی کدی نہ ہٹان والا سونا اللہ تیاں پت تان والا سونا اللہ خالی کدی نہ ہٹان والا سونا اللہ خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اوے غیروں کولو منگ کے او غیروں کولو منگ کے نہ رب نو رسا اوے غیروں کولو منگ کے نہ رب نو رسا اوے تاریو دا چھٹ کے نہ غیراں ول جا چھٹ دے تو دار دار متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے چھٹ دے تو دار دار متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے اوے چند دن زندگی او چند دن زندگی نہ کر تو تباہ اوے چند دن زندگی نہ کر تو تباہ اوے تاریو دا چھٹ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے تاریو دا چھٹ کے نہ غیراں ول جا ہاتھ بن رب نو منا لے بندیا پیار سونے اللہ دا تو پالے بندیا ہاتھ بن رب نو منا لے بندیا پیار سونے اللہ نال پالے بندیا پیار سونے اللہ نال پالے بندیا کوئی کوثر دا جام آقا کوثر دا جام آقا دین گے پلا کوئی کوثر دا جام آقا دین گے پلا اوے داریو دا چھٹ کے نہ غیراں ول جا رب نو مناون دی رب نو مناون دی رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڑ کے نہ غیراں ول جا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا
اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اج دا ای عظیم پروگرام جو کہ ماشاءاللہ تمام دوستاں نے بڑے پیار نال، بڑی محبت نال، بڑی عقیدت دے نال اے دا تمام انتظام کیتا، بالخصوص بھائی محمد منیر صاحب، اسی طرح مولانا محمد یحییٰ صاحب، دیگر معزز علماء کرام، قرآن کرام، دوست احباب، نوجوان ساتھی جتنے نے تعاون کیتا، حصہ پایا، محنت کیتی، اللہ سارے دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شری بیان، خطیب اسلام، وکیل صحابہ، سفیر امن، شیر راوی حضرت مولانا محمد الیاس مدنی صاحب بڑا ہی جامدار، شاندار اور مدلل خطاب فرما چکے نے۔ دعا ہے اللہ تعالیٰ مدنی صاحب دے علم اندر، عمر اندر، عمل اندر برکت فرمائے، اور کیمرامین بھائی محمد سیم صاحب اللہ نے دی محبت قبول فرمائے۔ تسی جتنے دوست آپ آئے اللہ تہاڈا آنا قبول فرمائے، اللہ تعالیٰ تانوں مکے لے جائے، مدینے لے جائے تے اوتھے ہی رکھ لے۔ توجہ کرنا، میں انشاءاللہ مختصر وقت اندر ایک کوئی آیت دا ترجمہ اور تفسیر وہ بیان کر کے اجازت چاہاں، اور آیت کریمہ ہے بسم اللہ الرحمن، مجھے بولو پڑھ دے ہو نا، پڑھ دے ہو نا، جیسے کھانا کھان لگیا کی پڑھ دے ہو، کوئی کام شروع کر لگیا کی کہنا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، میں شروع کرنا ماں اللہ دے نام تے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے۔ اے ہے سورہ بسم اللہ، اس آیت کریمہ دا ترجمہ مفسرین نے لکھے ہے۔ بعد مفسرین نے کہا بھی سورہ فاتحہ دی کا آیت ہے، سورہ فاتحہ ایدے تو شروع دیئے اور مکمل سورہ فاتحہ دی آیت۔ بعد مفسرین نے کہا بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے جدو کس صورت دے دا نزول شروع ہو جاندہ تے جتنی دیر تک پھر بسم اللہ الرحمن الرحیم دا نزول نہیں سی ہوندہ، انی دیر تک آپ نو پتہ نہیں سی چلدا۔ جدو بسم اللہ الرحمن الرحیم دا پھر نزول ہو جاندہ، او تو محبوب نو پتہ چل جاندہ کہ پچھلی صورت مکمل ہو گئی ہے۔ بسم اللہ صورتاں دی تکمیل دا نزول بھی ہے کہ جدو بسم اللہ شروع ہو جانی پھر پتہ چل جانا کہ پچھلی صورت مکمل ہو گئی تھی، اگلی صورت دا آغاز ہو گیا۔ جنہ علماء نے آکھے نبی بسم اللہ سورہ فاتحہ دا حصہ ہے، انہیں جب بعد نے انج کیتا ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ جدو نماز پڑھایا کرتے سن، بس اوقات امام کائنات صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ بلند آواز نال جو پڑھتے سن او دے آغاز وچ بسم اللہ بھی پڑھ دے سن۔ ایک بار انج ہویا، ایک صحابی آیا مسجد نبی اندر محبوب دے بعد، انہیں نماز پڑھی تے فاتحہ پڑھن لگیاں، بسم اللہ ہولی پڑھی، ایستا پڑھی، فاتحہ باقی اچھی پڑھ دی تھی۔ بعد وچ اختلاف بعض لوگاں نے کیتا کہ تو انہوں چاہیدہ سی بھی جدو فاتحہ شروع کی دیئے او دو بسم اللہ بھی باواز بلند پڑھ دے۔ پھر حضرت ابو بکر، حضرت عمر، جناب عثمان، جناب علی دے دور اندر بسم اللہ ایستا پڑھ کے بھی سورہ فاتحہ دا آغاز کیتا گیا ہے۔ اس تو معلوم ہویا بھی بسم اللہ ضرور پڑھنی ہے، چاہے فاتحہ دے وچ ایستا پڑھو چاہے دونوں ہی طریقے ٹھیک نے، ایستا پڑھ لو پھر بھی ٹھیک ہے، بلند بھی پڑھ لو تو پھر بھی ٹھیک ہے، لیکن بسم اللہ چھڑنی نہیں۔ توجہ کرنا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایدے کی فضیلت اور کیڑا مقام بیان کیتا ہے۔ اسی پڑھتے رہی نہیں لیکن ایدہ مقام ایدی فضیلت کدے سنی نہیں تی اے سانو چاہیے ہے، سانو پتا ہوئے بھی ایدے چشان کی ایدے نے 19 حرف تے 19 نے جہنم دے فرشتے، جہنم دے دروغے نے 19۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ہر کام دے آغاز دے بسم اللہ الرحمن الرحیم پڑھتا رہے گا، اللہ تعالیٰ ہر حرف دے بدلے اس بندے نو جہنم دے دروغے تو محفوظ رکھے گا۔ یعنی جڑا بار بار بسم اللہ پڑھتا رہے گا، اللہ اس بندے نو جہنم تو آزاد فرما دے۔ اتنا بڑا شان ہے صرف بسم اللہ دا، وہ جتھے بسم اللہ دا اینا شان ہے اتھے باقی قرآن دا کنا شان ہے۔ اچھی کہہ جو سبحان میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدو بھی کسی کام دا آغاز کرنے بسم اللہ الرحمن الرحیم تو کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے لوگاں نو بھی اے ہوئی دسیا جدو بھی کسی کام دا آغاز کرنے بسم اللہ تو کرنے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر گئے نے ایک دعوت دے سونے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھیا اج دسترخوان لگے آوے کھانا سامنے آ چکے جدو لوگ کھانا کھان لگے نے انہاں دے درمیان ایک بندہ بیٹھا ایک کھبے ہاتھ نال کھانا کھائی جا رہے تے جتھوں دل کر دے تو لقمہ چاہندا ہے انہیں بسم اللہ بھی نہیں پڑھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکیا امام کائنات فرماتے ہیں جوانا کھانا جدو بھی کھائی دے کھانا کھان لگے پہلا لقمہ توڑن لگے نالے لقمہ توڑنا وے نالے آکھنے بسم اللہ الرحمن الرحیم کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ کھانے تے بسم اللہ پڑھ لیندہ وے اللہ تعالیٰ دے کھانے اندر برکت فرما دینے جڑا بندہ کھانے تے بسم اللہ نہیں پڑھدا شیطان ادھر بیٹھ کے کھانا کھان لگ دے بچیوں میرے وال تکو جدو بھی کوئی بچہ یا بڑا یا جوان یا مرد یا عورت کھانا کھان لگے یا بسم اللہ نہیں پڑھ دے اسی بھول جانے یا نہ بس اوقات بھوک بڑی لگی ہوندی ہے بسم اللہ پڑھنا بھول جانے یا بیلی سجن بیٹھے گلاں کر دیا کھانا شروع کر لیا بسم اللہ پڑھنے ہی بھول جانے جنی دیر تک بندہ بسم اللہ نہیں پڑھدا انہی دیر تک شیطان ادھر بیٹھ کے کھانا کھاندا رہندا ہے تے جدھر شیطان بیٹھ کے کھانا کھائے گا اس کھانے اندر برکت نہیں ہوئے گی جتے شیطان بیٹھ کے کھانا کھائے گا اس کھانے اندر شفاعت نہیں ہوئے گی جتے شیطان بیٹھ کے کھانا کھائے گا اس کھانے اندر خیر نہیں ہوئے گی شر ہوئے گا شیطان نال کھانا کھاندا رہندا ہے انہیں یاد نہیں آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بھی یاد آ جائے کھانے دے درمیان اندر یاد آئے یا کھانے دے آخر تے یاد آوے جدو بھی یاد آئے فوراں پڑھ لینا وے بسم اللہ اولہ و آخرہ بسم اللہ اولہ و آخرہ میرے کھانے دے اول بھی اللہ تعالیٰ دا نام میرے کھانے دے آخر بھی اللہ تعالیٰ دا نام جدو بندہ اللہ دا نام لے لینا وے شیطان کہہ کر کے نہ سجاند ہے الٹی کر کے نہ سجاند ہے یعنی شیطان وعدے بسم اللہ ایٹم بامب ہے شیطان نسان واسطے کی پڑھنا ہوندہ ہے بسم اللہ اچھی بولو بسم اللہ مل کے بولو بسم اللہ الرحمن میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پرانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آقا فرماتے نے جوانا کھانا سجے ہاتھ نال کھائی دے کھبے نال نہیں کھائی دا سجے ہاتھ نال کھانا کھائی دے بسم اللہ پڑھ کے کھائی دے اپنے سامنےوں کھائی دا وے انہوں نبی پاک دا بیان کرنا چنگا نہ لگیا انہوں نبی پاک دا سمجھانا چنگا نہ لگیا انہیں آکھیا جی میں بسم اللہ پڑھ کے نہیں کھانا میں کھبے ہاتھ نال نہیں کھانا تے جی میرا دل کیتا ہو میں کھانا میں سجا ہاتھ نال نہیں کھا سکدا میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا جھوٹ بولے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے جوانا اگر تیرا سجا ہاتھ کام نہیں کردا اللہ کرے پھر آج دے باپ تیرا سجا ہاتھ کدے بھی کام نہ کرے راوی بیان کر داوے پھر ساری زندگی جوان سجے ہاتھ نال کھانا نہیں کھا سکیا سجے ہاتھ نال کھانا نہیں کھا سکیا اس واسطے دوستو جدو بھی کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے سجے ہاتھ نال کھانا ہے اپنے سامنے کھانا ہے بسم اللہ دی فضیلت کے آگئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرماتے نے جدو مسجد اندر داخل ہون لگ دے ہو مسجد کے اندر پہلا قدم رکھیا داخل ہون لگیا سجا قدم رکھنا ہے نکل لگیا کھبا قدم رکھنا ہے جوتی پان لگیا
سجا پیر پہلے پانے لیکن جدو مسجد تو باہر آو جدو مسجد اندر قدم رکھنے نے سجا پیر اتار کے مسجد اندر پہلے رکھنے جدو باہر مسجد تو نکلنا میں پہلے کھبا پیر جتی دی اندر پانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بھی تسی مسجد اندر داخل ہوئے تے پڑھنے بسم اللہ اللہم افتح لی ابواب رحمتی کا بسم اللہ اللہم افتح لی ابواب رحمتی کا نبی پاک نے فرمایا جڑا بندہ پڑھ کے مسجد اندر داخل ہوئے گا اللہ تعالیٰ اے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا کیا شان ہے بسم اللہ دی اسی دے کئی جگہ دے پڑھ دے ہی نہیں یہ دا مطلب ہے مسجد داخل ہو لگیا اسی پڑھنا ہے بسم اللہ اللہم افتح لی ابوابا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے بسم اللہ دی فضیلت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا جدو بھی وضو کر لگے پہلے سجاد دھونا پانی دے تھلے جدو پانی دے تھلے سجاد کرنے تے فوراً پڑھ لینا وے بسم اللہ بعد مفسرین نے لکھیا صرف بسم اللہ ہی کافی ہے بعد نے آکے بسم اللہ الرحمن الرحیم مکمل پڑھنے لیکن زیادہ روایات اے ہوئی نے بسم اللہ پڑھنے جدو بھی تسی وضو کر لگنا وے او دو پڑھنے بسم اللہ پھر اپنی انگلیاں دا خلا کرنے وضو کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ وضو کرن لگیا بسم اللہ نہیں پڑھتا ہے گل سمجھ لو جڑا بندہ وضو کر لگیا بسم اللہ نہیں پڑھتا اور درمیان اندر یاد آیا یا آخر اندر یاد آیا میں وضو کر لگیا بسم اللہ نہیں پڑھی انہوں چاہیے اپنا وضو دوبارہ کرے کیونکہ بسم اللہ دے بغیر تے وضو بھی کامل نہیں ہے اس وجہ تو جدو بھی وضو کر لگنا ہے اے بھولنا نہیں وضو کر لگیا پڑھنے بسم اللہ اگر مکمل پڑھ لو پھر بھی ٹھیک ہے زیادہ روایات دے ہوئی نہیں بسم اللہ پھر وضو کر لینے وضو کر کے پھر کھڑیا ہونے کھڑا ہو کے آکھنے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ وضو کر لگیا بسم اللہ پڑھے گا وضو دے بعد دعا پڑھے گا اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین جڑا بندہ ہر وضو دے اندر دعا میں یاد رکھے گا تے پڑھے گا اللہ اے دی اولاد نو اے دا تابعدار بنائے گا ایک سوال بھی آیا پہ نا بھی ماں باپ اولاد لے اتنا کچھ کر دینے اولاد پھر بھی تابعدار نہ ہوئے تے بندہ کی کرے بندہ وضو کر لگے بسم اللہ پڑھے وضو دے بعد دعا پڑھے یقین کامل کر لے اللہ دی اولاد نو اتنا تابعدار بنا دے کیا فضیلت ہے بسم اللہ دی اجید پڑھ دے رہنے ہیں پر فضیلت انجنی سنی دعا کرو اللہ تعالیٰ بسم اللہ دی فضیلت نو سمجھ کے تے اے نیت کر کے پڑھن دی توفیق نصیب فرما میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے پیارے یار حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار نے واہ علی تیری عظمت دے کے آکھنے واہ علی تیرے شان دے کے آکھنے واہ علی تیرے مقام دے کے آکھنے واہ علی تیرے مقدر دے کے آکھنے واہ علی تیرے نصیبے دے کے آکھنے تو پیدا ہویا ابو طالب دے کار اندر پرورش پائی محمد رسول اللہ دے کار اندر والی تیری عظمت دے کے آکھنے تو کلمہ پڑھیا سونے مصطفیٰ دا لیٹیا امام کے نام دے بستر دے والی تیری عظمت دے کے آکھنے تو صحابی بھی بن گیا سونے مصطفیٰ دا امام کے نام دا صحابی بھی بن گیا اور نبی پاک دی بیٹی فاطمہ دا خامد بھی بن گیا والی تیری عظمت دے کے آکھنے کہ تیرے بارے اندر محبوب فرماتے نہیں علی
تو دنیا تے بھی میرا پائی ہے قیامت والے دن بھی میرا پائی ہے والی تیری عظمت دے کے آکھنے کہ تیرے بارے اندر محبوب نے فرمایا علی میں تینوں اپنی قوم اندر انج چھڑ کے جا اے آواں جب حضرت موسیٰ اپنی قوم اندر جناب ہارون نو چھڑ کے گئے شاید اس لیے مال کے کہنات فرما دینے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اس علی دی شان بیان کرنا تو اجر اور ثواب ہے جس علی نو اللہ نے مقام نصیب فرمایا محبوب نے فرمایا علی میں اپنی قوم اندر انج تینوں چھڑ کے جا رہے ہیں جنہیں حضرت موسیٰ جناب ہارون نو چھڑ کے گئے اس علی دی شان کی بیان کریے جدے بارے جب محبوب نے فرمایا صبح پرچمونو دیاں گا جدے تے اللہ بھی راضی ہوئے گا اللہ دا رسول بھی راضی ہوئے گا پھر پرچم ملیا تے کنوں ملیا بولو کنوں ملیا جنہوں نے شاکے نہ بولو باقی بولو کنوں ملیا جی کڈا سونا لگدا ہے نام علی دا میں کہا بعد جو تسی فرمائش کرنی پہلے ہی پڑھ لئیے جی کڈا سونا لگدا جی کڈا پیارا لگدا جی کڈا سچا لگدا جی کڈا سچا لگدا ہاں کڈا مٹھا لگدا جی کڈا اچا لگدا ہے نام علی دا کیوں بھنگیانو آنکھنے غلام علی دا مسجد نبوی دا وکیل مدر چارا وچ کھڑا ادس دا قید مسجد نبوی دا وکیل مدر چارا وچ کھڑا ادس دا قید صدیق دس دا امام علی دا صدیق دس دا امام علی دا جی فاروق دس دا امام علی دا جی عثمان دس دا امام علی دا جو بھگیانو آنکھنے غلام علی دا خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کلایا خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کلایا جی بھنگی کی جانے مقام علی دا جی بھنگی کی جانے مقام علی دا جی چرسی کی جانے مقام علی دا ہاں شرابی کی جانے مقام علی دا بس وہابی تا جان دے مقام علی دا جی کڈا سونا لگدا جی کڈا پیارا لگدا جی کڈا سچا سچا اچھا اچھا لگدا ہے نام علی دا کیوں بھگیانو آنکھنے غلام علی دا اچھی کہہ دیو سبحان اللہ سارے کہہ دیو سبحان اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار جار نے اپنے بیلیاں دینا جناب علی رضی اللہ تعالیٰ نے چل دیا جدو اپنی سواری تھی اپنے کوڑے تے سواروں لگے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار نے اپنا ایک قدم اٹھایا رکاب اندر رکھن لگے نے یعنی کوڑے تے سواروں لگے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم پھر جناب علی اپنے کوڑے تے سوار ہو گئے او دی پیٹھ تے بیٹھ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں سبحان الذی سخر لنا غادا وما کننا لہو مقرنین
وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ پھر جناب علی المرتضیٰ شیر خدا و حیدر کرام 33 مرتبہ فرماتے ہیں سبحان اللہ، 33 مرتبہ فرماتے ہیں الحمدللہ، 33 مرتبہ فرماتے ہیں اللہ اکبر۔ پھر جناب علی تھوڑا جا چوک گئے اپنی سواری تے فرماتے ہیں لا حول ولا قوت الا باللہ۔ نالے جناب علی مسکران لگ گئے تے بیڑیا نے سوال کر دیتا وے اے پیارے علی جی اے جو تسی پڑھے آؤ جدو سواری تے بیٹھن لگے بسم اللہ پڑھے آؤ، پھر سواری تے بیٹھ کے دعا پڑھی، پھر تسی چکے تے پڑھے لا حول ولا قوت الا باللہ، پھر تسی مسکران لگ گئے ہو۔ علی جی خیر تے ہے نا؟ حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار فرماتے نے بیلیو جی میں آج تسی میرے کلو سوال کیتے ایک دن میں کملی والی سرکار دے نال سا والی تیری زندگی دا ایک لمحہ میرے مصطفیٰ دے نال گزرے آوے۔ حضرت علی فرماتے نے اوہ سجنوں ایویں میں کدے نبی پاک دے نال سا امام کائنات جدو سواری تے بیٹھن لگے آپ نے قدم مبارک اٹھایا رکاب اندر رکھیا آپ نے فرمایا سی بسم اللہ الرحمن الرحیم پھر نبی پاک سواری تے بیٹھ گئے آپ نے فرمایا سبحان الذی سخر لنا غادا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون۔ پھر نبی پاک نے 33 مرتبہ فرمایا سبحان اللہ، 33 مرتبہ فرمایا الحمدللہ، 33 مرتبہ فرمایا اللہ اکبر۔ پھر نبی پاک تھوڑا جا چکے آپ نے فرمایا لا حول ولا قوت الا باللہ۔ پھر سونے مصطفیٰ مسکران لگ گئے جی میں تسی میرے کلو سوال کیتا وے ایوے میں کملی والی سرکار کلو سوال کیتا سوڑے آپ تسی کیوں مسکرائے ہو؟ آقا فرماتے ہیں علی جدو بندہ آخدہ ہے سبحان الذی سخر لنا غادا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون۔ ادا مانا اے بندہ وے اللہ اے سواریاں بڑیاں طاقت والیاں نے، بڑیاں قوت والیاں نے، بڑیاں جرت والیاں نے، اسی اپنے زور دے بل بوتے تے روکیے تے نہیں روک سکدیاں، اسی اتنا تیرا مقابلہ کریے تے نہیں کر سکدے کیونکہ سواریاں بڑی طاقت والیاں نے، بڑی ہمت تے جرت والیاں نے، پر یا اللہ تو بڑا ہی طاقت والے جنہیں اے ہو جیاں سواریاں تے جانورانوں ساڑے تابع بنا دیتا ساڑا فرما بردار بنا دیتا وے۔ آپ کئی بار بیکھیا جینا اٹھ کنہ طاقتور ہے، اٹھ کنہ طاقتور ہے لیکن اے دی نکیل چھوٹے جے بچے دے ہاتھ اندر ہوندی ہے، اگے اگے بچہ جا رہے ہیں پیچھے پیچھے بڑی طاقت والا جانور جا رہے ہیں، اے بچے دی تابعداری پیا کرتا وے۔ جدو بندہ دعا پڑھ دے دا ترجمہ بن دے اللہ سونیا تو اتنیاں طاقت والیاں سواریاں ساڑے تابع بنا دی دیاں، اگر تو تابع نہ بنا دا اسی ایک پل بھی نہ تے سواری نہ کر سکدے۔ جدو بندہ دعا پڑھ داوے آقا فرماتے ہیں جی میں مسکرایا ماں اے میں سونا رب بھی مسکرا پیندے۔ اچھا کئی بندے آدھر یار فلانا بیلی آ رہے انہوں حسانا ہے انہوں ذرا ساما کے خوش ہوئے گا راضی ہوئے گا سونے رب نو حسانا ہے سواری تے بیٹھن لگیاں پڑھنا ہے بسم اللہ اجی بولو بسم اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اے تھی بس نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ مکرمہ دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نالے اے تھی میں دعا کرنا وا کائنات دے ربا اے جتنے میرے دوست احباب آئے چھوٹے آئے بڑے آئے جوان آئے بچے آئے بزرگ آئے خواتین آئے اللہ سونے تیرے خزانے اندر کوئی کمی نہیں اللہ سونے جنہوں تو بلانا چاہوے تو آپ یہ اسباب پیدا کر دینا میں اپنا فضل فرما دینا میں اپنی رحمتہ فرما دینے کہ نات دے رب اپنے بندیاں میں بلا لے کتے مکے بلا کتے مدینے بلا اللہ سونے ساڑھے کلے نہ پیسہ نہیں طاقتہ نہیں اللہ سونے پر جدو تو فضل کرتے آمیں پیسیاں دے اسباب بھی بنا دینا میں سواریاں دے اسباب بھی بنا دینا میں یا اللہ اے جدہ ممدر بنا دے نبی پاک دا روضہ سامنے ہوئے نالے سونے مصطفیٰ دے روضے دا دیدار کر دی ہوئی نالے نبی پاک دے راج راج کے درود پڑھ دے ہوئی اللہ سارے نو مدینے ہی لے جائے اللہ سارے نو مکے لے جائے
یا مکے موت آ جائے یا مدینے موت آ جائے۔ محبوب نے فرمایا جڑا مدینے جو فوت ہو گیا قیامت والے دن میں محمد او دی سفارش ضرور کران گا صلی اللہ ہو۔ میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ میں گونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے۔ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے روزے تبھی کھا نظارہ۔ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے روزے تبھی کھا نظارہ۔ میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا ساڑھے بت تے تھے تڑپ دے ہی رہندے تے ہندیاں نے ساڑیاں نگاواں مدینے۔ ساڑھے بت تے تھے تڑپ دے ہی رہندے تے ہندیاں نے ساڑیاں نگاواں مدینے۔ میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ مدینے دی فضا مدینے دی بہار میں جدو گیا نا میرے نال ایک بزرگ سیالکوٹ دے علاقے چھو تے او نا مدینے انہوں دی میری ملاقات ہوئی ہر وقت ہی روندے رہنا ہر وقت ہی روندے رہنا تے میں ایک دن اور پوچھیا بزرگو تسی ہر وقت ہی روندے نہیں دیو کھانا کھان لگے ہمیں سفر کرنا جتی نہیں پانی لیکن روندے رہنا کوئی کام کرنا گلاں کردیاں یوں نہ روندے رہنا۔ میں کیا خیر ہے تو انہوں ایک کوئی بیماری ہے کوئی مسئلہ ہے کہ رونے جو بندہ کوئی 10 منٹ گھنٹہ 2 گھنٹے یا کھن دے آنسو رک جاندے نے انہیں آکھیا قاری صاحب کی پوچھ دے ہو میں کتے اپنے وال تک نام آتے کتے مدینے وال تک آندہ قاری صاحب میں وہ بندہ جنہیں کدے عید دی نماز بھی نہیں سی پسی تے میں سوچنا ہوں کچھے دور تے کتھے کملی والی سرکار دا شہر مدینہ بس میں نے اس گل یاد کر کے ہوئی گل میری اکھاں دے آنسو رک دے ہی نہیں میں تے کدے عید نہیں سی پڑھی تے رب نے کتھے بلا لیا ہے۔ دعا کرو اللہ سانو ساریانو لے دے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پرانیاں توجہ کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آگئے ایک مسئلہ درپیش آگیا صحابہ عرض کر دینے سونے مکے دے جڑے مشرک نے اپنے جانور چھڑ دے اے جانور میں چھڑ دیتے لاب دے نام تے اے جانور چھڑ دیتے مناف دے نام تے اے جانور میں چھڑے عزہ دے نام تے جویں اسی ساڑھے بھی چکے لوگ انج کر دینے لو جی اے جانور بالا پیر دے نام دے اے محمد غوث دے نام تے اے جانور محمد پناہ دے نام تے اے جانور علی حجویری رحمہ اللہ دے نام تے اے جانور پیر عبدالقادر جلانی دے نام تے مکے دے مشرکے میں کر دے سن اے جانور عزہ دے نام تے اے لات دے نام تے اے مناف دے نام تے نبی پاک نے فرمایا نا جدو بھی جانور چھڑنے تے اللہ دے نام تے چھڑنا میں اللہ دے نام تے جانور چھڑنے پہلی بات دوسری بات صحابہ کدنے سونے جدو مکے دے مشرک جانور
جانور ذبح کر لگدے نے ایدے تے لات دا نام لیندے نے مناف دا نام لیندے نے عزا دا نام لیندے نے سونے ذرا دسو تے صحیح نا جدو اسی جانور ذبح کرنا ہوئے کدے نام تے کریے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے تسی جدو بھی جانور ذبح کرنا ہے اودے تے پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر نہیں ہن ایدی حدیث مبارکہ آ گئی جد آقا تے نوجوانوں مولانا یا صاحب کو جانور ذبح کر لگن تے پہلا سپارہ سارا پڑھ دے میں سپارہ پڑھ کے ذبح کر دے میں تسی آکھنا مولوی صاحب نہیں ایک گل نہیں سپارہ نہیں سی پڑھنا دے پڑھنی سی بسم اللہ آخر نہیں چلو اجے اتوار نہیں آیا میں 5 سپارے پڑھ کے ذبح کر دینا 5 پڑھ کے بھی ذبح کر دے مولانا تسی آکھنا نہیں ذبح نہیں ہویا اچھے کوئی گل نہیں ادھا قرآن پڑھ دینا 15 پارے پڑھ کے بھی ذبح کر دے سارا ہی قرآن ہے کتے اللہ دا ذکر کتے مصطفیٰ دا ذکر کتے مکے دا ذکر کتے مدینے دا ذکر لیکن اسی آکھنا نہیں قرآن پر حق ہے پر جانور ذبح نہیں ہویا اچھا کوئی گل نہیں اجے تو یقین نہیں آیا میں سارا قرآن پڑھ دینا مولوی صاحب 30 پارے 6668 آیتہ 114 سورتہ اور 540 رکوع پڑھ دے میں یہ سارا قرآن پڑھ کے آخر تے چھری پھیر دے میں از جاکڑے مولوی صاحب انہیں اوکے ہوندی کڑی لوڑ سی 30 پارے پڑھے پر ایتھے کم نہیں آئے کیونکہ ایتھے نبی پاک نے نہیں دسیا قرآن دا بڑا شان ہے قرآن دا بڑا وقام ہے قرآن دا بڑا مرتبہ ہے پوری کائنات وچ عظیم کتاب ہے قرآن مجید لیکن اوتھے جتھے نبی پاک نے نہیں دسیا اوتھے وہی پڑھنا پے گا جڑا مصطفیٰ نے دسے ہے کیا شان ہے بسم اللہ دی کیا مقام ہے بسم اللہ دا جدو جانور ذبح کرنے نبی پاک نے فرمایا تسی پڑھ لینے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر جانور نو ذبح کر دیو جانور تواڈے لئی حلال ہوئے گا سارا قرآن پڑھ دیئے تھے اے تکبیر نہ پڑھئے تھے جانور حلال اچھی بولو جدو پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر تے پھر پورا قرآن پڑھن دی لوڑ بھی آج میں ایک دن میں اکاڑے گیا صبح فرسٹ ٹائم نکلیا سیر لئی اتھے وہ بیلی نا ہم جڑے مرگیاں کر دینے شادی آلیا واسطے وہ فٹا فٹ کر رہے ہیں فٹا فٹ میں کہا کرما لیا بسم اللہ بھی پڑھ لا اور نا مولوی صاحب کیوں غصے ہو رہے ہو آپ دیکھو ذرا چھرے تے لکھیا ہے بسم اللہ اللہ انہیں اگر پڑھن دی کڑی لوڑے ہی نہیں کرنی ہے نصیبہ کرنا کنی بار بندہ پڑھے میں بس پڑھ لیا چھرے تے جو لکھ لیا چھرا آپ پہ پھری جائے گا بسم اللہ اللہ وقت پھر رہا میں کہا میرے بھائی جان لکھنا نہیں ہوندہ پڑھنا ہوندہ بولو کی کرنا ہوندہ پڑھنا ہوندہ اگر لکھنا ہوندہ تو نبی پاک لکھن دا کہہ دیں دے آپ دی گال وچ ذرہ برابر بھی فرق لے آ سکتے آخری بات توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا بسم اللہ میں شروع کرنا وا اللہ دے نام تے کوئی بھی کام کرنے تے اللہ دے نام تے شروع کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو خامد اپنی بیوی دے بستر تے جائے پہلے پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ ایدی اولاد نو شیطان دے شر تو محفوظ رکھے گا شیطان دے شر تو محفوظ رکھے گا بسم اللہ میں شروع کرنا وا اللہ دے نام تے الرحمن کون ہے رحمان الرحمن کون ہے رحمان صبح دا سورج چڑھان والا رحمان الرحمن کون ہے رحمان شامہ پان والا رحمان الرحمن کون ہے رحمان دن دا مالک ہے رحمان الرحمن کون ہے رحمان رات دا مالک ہے رحمان الرحمن کون ہے رحمان ماں دے پیٹ اندر پانی دے قطرے تو خون دا لوتھڑا بنان والا ہے رحمان الرحمن کون ہے رحمان خون دے لوتھڑے نو بوٹی بنان والا ہے رحمان الرحمن کون ہے رحمان بوٹی دے اندر ہڈیاں پان والا ہے رحمان الرحمن کون ہے رحمان ہڈیاں دے اوپر گوشت چڑھا رحمان الرحمن کون ہے رحمان ہڈیاں دے اندر گودا پیدا کرنے والا ہے رحمان الرحمن کون ہے رحمان پھر بندے دے قبر چڑھان والا ہے رحمان الرحمن کون ہے رحمان ماں دے پیٹ اندر اے چھوٹے چھوٹے ناخن لگان والا
والا ہے رحمان الرحمن کون کہ رحمان پانچ انگلیاں تدیاں بنان والا کہ رحمان الرحمن کون کہ رحمان ماں دے پیٹ اندر سر دے وال اگان والا کہ رحمان الرحمن کون کہ رحمان جناب نا ماں دے پیٹ اندر ناف دے ذریعے 9 مہینے روزی پہنچان والا کہ رحمان الرحمن کون کہ رحمان بچہ دنیا تے آیا تے ماں دے وجود اندر ایدی روزی رکھن والا کہ رحمان الرحمن کون کہ رحمان اکھاں دین والا کہ رحمان اکھاں نو بنائی دین والا کہ رحمان الرحمن کون کہ رحمان کن عطا کرن والا کہ رحمان کنہ نو سماعت بھی عطا کرن والا کہ رحمان الرحمن کون کہ رحمان لب بنان والا کہ رحمان زبان چلان والا کہ رحمان گویائی عطا کرن والا کہ رحمان الرحمن کون کہ رحمان پیر دین والا کہ رحمان پیرانو ہلن دی حرکت دین والا کہ رحمان الرحمن کون کہ رحمان ہاتھ بنان والا کہ رحمان ہتھانو حرکت دین والا کہ رحمان الرحمن کون رحمان تیاں دین والا کہ رحمان الرحمن کون رحمان پتر دین والا کہ رحمان الرحمن کون رحمان ککھاں تو لکھاں وچ کھجان والا کہ رحمان الرحمن کون رحمان لکھاں تو ککھاں وچ رلان والا کہ رحمان الرحمن کون رحمان بیماریاں لے آن والا کہ رحمان الرحمن کون رحمان شفاء دین والا کہ رحمان الرحمن کون رحمان عزت دین والا کہ رحمان الرحمن کون رحمان ذلت دین والا رحمان الرحمن کون رحمان حضرت آدم دی توبہ قبول کرنے والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت نوح دی کشتی نو پار لگان والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت داؤد نو آواز دین والا کہ رحمان الرحمن کون رحمان حسن یوسف دے چچے کرنے والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت موسیٰ دے نال کلام کرنے والا کہ رحمان الرحمن کون رحمان اگ وچ 40 دن بھی ابراہیم نو بچان والا کہ رحمان الرحمن کون رحمان چھری تھلے اسماعیل دی حفاظت کرنے والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت عیسیٰ نو بغیر باپ دے پیدا کرنے والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت شعیب نو تیاں دین والا کہ رحمان الرحمن کون رحمان حضرت ایوب نو 18 سالہ دی بیماری دے بعد شفا دین والا کہ رحمان الرحمن کون رحمان محمد رسول اللہ نو تیاں دے کے پتر دے کے واپس لین والا کہ رحمان تیاں نو زندگیاں لمبیاں دین والا کہ رحمان الرحمن کون رحمان ابو بکر نو صدیق دا شان دین والا کہ رحمان الرحمن کون رحمان عمر نو فاروق دا شان دین والا کہ رحمان الرحمن کون رحمان عثمان نو ذوالنورین دا مقام دین والا کہ رحمان الرحمن کون رحمان علی نو حیدر کرار بنان والا کہ رحمان الرحمن کون رحمان زندگی دا مالک کہ رحمان الرحمن کون رحمان لڑک بند دین والا کہ رحمان جوانی دین والا کہ رحمان بڑھاپا دین والا کہ رحمان موت دا مالک کہ رحمان قبر وچ پہنچان والا رحمان میدان معاشر میں اٹھان والا رحمان اس جہان دا مالک بھی رحمان اس جہان دا مالک بھی رحمان بسم اللہ الرحمن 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 کوئی کام نہیں ہو رہا یہ وظیفہ کرو الرحمن الرحمن اللہ تھوڑی مشکل آسان فرما دے سانو مرشد سبق پڑھایا ہے بولو لا الہ الا اللہ لوکاں لکھاں دانتے بنائے نی ساڈا دانتے کلا خدا ہوئی اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوکاں لکھاں دانتے بنائے نے ساڈا دانت کلا خدا ہو جنوں چاہے اللہ دیوے بیٹے عطا ہو کتے دیئے ہی دیاں کتے کچھ نہیں دیتا جنوں چاہے اللہ دیوے بیٹے عطا کتے دیئے
دھیاں کتے کچھ نہیں دیتا لوکی دار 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 منگ دے پھر دینے قبران تے ریڑ دے پھر دینے قبران تے ریڑ دے پھر دینے قبران تے ریڑ دے پھر دینے کچھ نہیں غیرہ کولو ملنا اے میں کرنا تو زندگی تباہ لوکھا لکھاں دانت بنائے نے ساڈا دانت ہے کلا خدا اولادہ دین والا کون ہے تیاں دین والا کون ہے پتر دین والا کون ہے خدا دی قسم جی اللہ دی علاوہ کوئی اور پتر دین والا ہوندا نا وابیاں دے گھر تے منڈا ہوندا ہی نا کیوں بھائی وابیاں دے گھر تے منڈے ہی نہ ہوندے کیونکہ وابی کسی غیر کو مانگ دے وابی تے اللہ کو مانگ دے تے جڑے کہندے نے او بھی دیندہ او بھی دیندہ او بھی دیندہ دار دار دے تکے کھان دے انہاں نوں اے نہیں پتا جنوں داتا آخدے علی حجوری رحمہ اللہ اللہ نے دی قبر تے کروڑ رحمتاں دا نزول فرمائے رب دے ولی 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 اللہ نے بڑا مقام ولی نوں دتا ہوندا ہے اللہ دے ولی سن 4 شادیاں کیتیاں نے رب نے نہ پتر دیتا ہے نہ دھی دیتی پتہ چل گیا تیاں پتر دینے والا کون ہے لہذا در در تے جانا ہو کوئی لور جاوے کوئی پاک پتر کوئی اجمیری کوئی کوٹ مٹھر کوئی لور جاوے کوئی پاک پتر کوئی اجمیری کوئی کوٹ مٹھر اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے کھانے نہیں اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے کھانے نہیں ایک دیدار تے سجدے کر کے ایک دیدار تے سجدے کر کے لینا رو رو رب نو منا لوکاں لکھاں دانت بنائے نے ساڈا دانت ہے کلا خدا بسم اللہ الرحمن الرحیم نہایت مہربانی کرنے والا کی معنی ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ بسم اللہ میں شروع کرنا وا اللہ تعالیٰ دے نام تے الرحمن جو بڑا مہربان ہے کس طرح اللہ تعالیٰ فرماتے ہیں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خلقا آخر فتبارک اللہ فتبارک اللہ فتبارک اللہ احسن الخالقین مولانا محمد حسین رحمہ اللہ اس طرح ایدہ معنی ترجمہ کریا کر دے سکے مٹی تو پانی بنے پھر جوکتے جوکو بوٹی مٹی تو پانی بنے پھر جوکتے جوکو بوٹی بچہ بن کے دنیا تے آئیوں تے بنی پھرے لنگوٹی بچہ بن کے دنیا تے آئیوں تے بنی پھرے لنگوٹی شیر جوانا اوہ شیر جوانا بڑھڑا ہویوں تے ٹور نہ سکیں بن سوٹی شیر جوانا بڑھڑا ہویوں تے ٹور نہ سکیں بن سوٹی دنیا یسا ضائع کر لئی رب آخرت کرے نہ کھوٹی الرحمن الرحیم نہایت مہربانی کرنے والا کیویں نہایت مہربانی کر دے اللہ تعالیٰ توجہ کرنا غور کرنا ایک عورت ساری زندگی گناہ کرنے والی ساری زندگی غلطیاں کرنے والی ساری زندگی خطاواں کرنے والی این چل دیاں راستے اندر ویکھیا کمیں دے کنارے کتے دا بچہ تڑپ رہے آوے کتے دا بچہ پانی واسطے ترس رہے آوے انہیں اپنا جوتا اتارے جوتا اتار کے پانی دا پریا پار کے کتے دے بچے نو پلا دیتا اجے انہیں
معافیاں نہیں منگیاں انہیں غسل نہیں کیتا اجے پاک نہیں ہوئی پاکی دا ارادہ نہیں کیتا بس ترس کھاندا کسے جانور دے بچے تے ترس کھاندا وے انہیں پانی پلایا اللہ نے زندگی دے گناہ منو معاف کر دیتا کیونکہ ذات ہے نا الرحیم نہایت مہربانی کرنے والا اینو آخدے نے نہایت مہربانی ساری زندگی دے گناہ ایک پل وچ مٹان والا الرحیم ہے ایک بندہ وے قتل کر دیاں 99 قتل کر لے لیکن ارادہ کر لیا معافی منگنی ہے کسی مولوی صاحب کو چلا گیا میں 99 قتل کی تیرے اللہ دے بندیاں نکل جا میری مجلس وچوں کہ تیری وجہ تو عذاب نہ آ جاوے تیرے نال میں بھی ہلاک نہ ہو جاواں ایک نہ دو ایک انسانیت دا قتل پوری انسانیت دا قتل ہے تو 99 قتل کر کے معافی لبدا پھرنا وے تیرے تے بچیاں دیاں کنیاں آواں ہون گیاں یتیم کنے بچے کی تیری کتنے گھر اجاڑ دی تیری اور معافی واسطے نکلے ہیں تیرے واسطے کوئی معافی نہیں ہے انہوں غصہ آ گیا انہیں مولوی سامنے میں قتل کر دیتا 100 قتل کرنے والا کچھ دنوں بعد پھر خیال آیا یار معافی مگلوا آخر مرنا گئے اللہ دی عدالت اندر اٹھایا جاواں گا مالک سوال کرے گا تے کی جواب دیاں گا اج بستی وچوں نکلے آوے اجے بریاں دی بستی وچوں نکل کے نیکاں دی بستی دے قریب نہیں پہنچیا اجے اپنی بستی وچوں نکلیا تے ٹھٹایا مر گیا جنتی فرشتے بھی آ گئے جہنمی فرشتے بھی آ گئے جنتیاں آکھیا اساں لے کے جانے جہنمیاں نے آکھیا اساں لے کے جانے جنتیاں دے توبہ دا ارادہ کر رہا سی جہنمیاں دے توبہ تے نہیں کیتی توبہ تے نہیں کیتی آسمان توبہ دی میرے ملائکہ زمین نو ماپ لو نبی پاک فرماندے نے حالانکہ جس بستی بھی تو نکلیا سی گناہاں دی بستی قریب ہے آقا اللہ فرماندے نے اے میرے ملائکہ اگر گناہاں دی بستی قریب ہے پھر جہنمی ہوئے گا اگر نیکاں دی بستی قریب ہے جنتی ہوئے گا حالانکہ گناہاں دی بستی دے قریب سی اللہ نے دوسری طرف زمین نو حکم دیتا اے زمین سکڑ جا میرا بندہ توبہ دے ارادے نال نکلے ہے میرا بندہ معافی دے ارادے نال نکلے ہے اجے معافی نہیں منگی اجے بستی دے قریب نہیں پہنچیا اجے سجدے نہیں کیتے اجے رو رو کے آنسو نہیں بہائے اللہ نے 100 قتل کرنے والے نو معاف کر دیتا اے جڑا 100 قتل کرنے والے نے بھی معاف کرنے والا انہوں آخدے نے الرحیم نہایت مہربانی کرنے والا دعا کرو اللہ تعالیٰ سانو بسم اللہ دے مقام نو سمجھن دی توفیق نصیب فرمائے عنوان بڑا وسیع ہے پھر کتے موقع ملے انشاءاللہ پھر کے بعد چلاواں گے دعا کرو اللہ تعالیٰ تواڈا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے علماء کرام دا سفر کرنا بیان کرنا اللہ قبول فرمائے اور جتنے اس جلسے دے معاملین نے اللہ تعالیٰ سب دی محبت قبول فرمائے فوجی محمد یعقوب صاحب اللہ تعالیٰ انہ دے والد محترم دے درجات بلند فرمائے صابر مرحوم محمد طارق انہ دے والد محترم محمد صادق اللہ تعالیٰ انہ دی بخشش فرمائے مغفرت فرمائے درجات بلند فرمائے مصری بھائی محمد انصر صاحب انہ دے والد محترم عنایت اللہ مرحوم اللہ تعالیٰ انہ دی قبر تے کروڑ حرام تعالیٰ نزل فرمائے محمد اقبال پٹھے والے اللہ تعالیٰ انہ دے والدین دے درجات بلند فرمائے بھائی محمد صدیق لاہور والے اللہ تعالیٰ انہ دے کاروبار مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے اللہ اس گھر نو تا قیامت آباد اور شاد رکھے اللہ تعالیٰ تواڈی قدم قدم تے حفاظت فرمائے تواڈے رزق اندر کاروبار مال و جان اندر اللہ خیر و برکت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سانے
ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا بے گناہ قیدیاں نو رہائی نصیب فرما یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ سونیا مقروضاں نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما پریشان خالاں دیاں پریشانیاں دور فرما تنگ دستیاں دور فرما یا اللہ جتنے ساڑے عزیز و اقارب فوت ہو گئے نے اللہ کسے دا باپ فوت ہوئے ہے کسے دا بھائی فوت ہوئے ہے کسے دی بہن وفات پا گئی اللہ کسے دی والدہ محترمہ دنیا تو ٹر گئیاں مالکہ سب دیاں قبران نور نور فرما کہنا دے ربا بے اولادہ نو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جتنے بھائیاں نے بہناں نے دعا لیا کھے اللہ انہاں دے گھرانوں آباد فرما اللہ سونی اولاد نہ ہوئے تے کردہ ویڑے سنجا نظر آمد ہے اللہ اولاد نہ ہوئے تے کردہ ویڑا کھانوں آمد ہے کہنا دے ربا بے اولاد جوڑیاں دے کرانوں آباد فرما اللہ بے رونق کران دے اندر رونقاں پیدا فرما یا اللہ بیت اللہ دا دیدار نصیب فرما اللہ سونیاں مدینہ منورہ دا دیدار نصیب فرما یا اللہ نبی پاک دے روضے پاک دے سامنے کھڑے ہو کے رج کے سونے مصطفیٰ تے درود پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ پائی منیر صاحب دے کاروبار مالو جان اندر خیر و برکت فرما جتنے دوستان نے مل کے اس پروگرام دے انتظام کیتے اللہ دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا مولانا محمد سہیل احمد شاکر صاحب دے علم و عمل اندر برکت فرما برادر مکرم مولانا محمد الیاس مدنی صاحب دے علم و عمل اندر برکت فرما مولانا محمد یحییٰ صاحب دیگر معزز علماء کرام اللہ سونیا کاری احمد صاحب دیگر علماء کرام صاحب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما بھائی سیم نو سید ایمان پلی لمبی زندگی عطا فرما کاروبار اندر برکت فرما بھائی سونڈ والے نو مکہ مدینی دا دیدار نصیب فرما یا اللہ ساڑی دنیا میں سونی بنا ساڑی آخرت بھی سونی بنا میرے تایا جان رہے محمد امین صاحب اللہ سونیا انہوں مکمل شفائے کامل عاجلہ نصیب فرما ظاہر باطن تمام بیماریاں دور فرما کمیاں کوتاہیاں کمزوریاں اپنی رحمت دینات معاف فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد مالا آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین.